الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ وتعالی کی ذات اقدس کے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا حاجت روا ہے. مختصر جامع حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المصنفین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے. حضرات گرامی قدر دعا کرو اللہ جو رمضان دے حسنات نے صیام نے قیام نے تلاوت اذکار صبر اللہ تمام تر نیکیاں قبول فرما دے. اور میں دعا کرنا کہ اللہ تیرے نوجوان بندے انہوں نے بڑا نظام بڑے ڈسپلن دے نال اور
بڑے ہی احسن انداز دے نال، بڑی ہی محنت دے نال، جدو جہد دے نال، بڑیاں کاوشاں کوششاں دے نال بڑا ہی زبردست نظام بنایا سی۔ دعا کرو اللہ انہاں نوجواناں دی محنت نو قبول فرمائے۔ اللہ اس جماعت نو حاسدین دے حسد تو محفوظ فرما، نظر بد تو محفوظ فرما، شریراں دے شر تو محفوظ فرما، شیاطین دی شیطانی تو محفوظ فرما۔ اے اللہ ساڈے بزرگ سینئر قیادت اللہ انہاں دے مال جان ایمان دی حفاظت فرما، انہاں دا سایہ اس جماعت تے تادیر قائم اور دائم فرمائے۔ اللہ صلح سلوک رکھے، اتفاق پیار محبت نال اللہ اور نیکی والے کم کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی قدر، عید الفطر دی اندر اسی سنیا سی کہ 4 انسان دے دشمن نے۔ آج دی ملاقات دا سبب قرآن مجید دی ایک آیت ہے جڑی میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ سورت دا نام سورہ توبہ آیت نمبر 24 سے۔ اللہ تعالیٰ فرماندے نے کہ دنیا تے آئے ہو نا، آزمائش ہے ہر چیز، دنیا دا مال و زر، دنیا دے رشتہ دار، دنیا دے تعلق، دنیا دے جو بھی وابستگی، ساری دی ساری اللہ آندے نے آزمائش ہے۔ اور ایتھے اللہ نے ونڈ کڈ دیتی ہے کہ ایتھے پتہ چلنا ہے کہ تیرا ایمان دا لیول کی ہے۔ اللہ نے کہا کہ تمام رشتہ دار، تمام تعلق والے، اے پیسہ، بینک بیلنس، کوٹھیاں، بنگلے، اے پلازے، اے حویلیاں، جائیداد، زمیناں، مربے، ماں باپ، بہنوں بھائی، اولاد، بیویاں، سارے اللہ نے ٹوٹل رشتے بھی گنوا دیتے، دنیا دا مال و زر بھی جمع کر کے اللہ نے علل اعلان فرما دیتا ہے، کلمہ پڑھنے والوں، عقیدہ توحید تے زندگی بسر کرنے والوں، ان تو آٹا چیک اپ ہون لگا ہے، ٹیسٹر لگن لگا ہے، ایمان دی حرارت کتنی ہے، ایمان دا جوش کتنا ہے، ایمان اور تقوی کتنا ہے، اللہ سمجھ نہیں آئی۔ اللہ فرماندے نے قرآن پڑھو اور سمجھ لو کہ میں رشتے بنائے بڑے محبوب بنائے نے، انہاں دا تقدس بھی دسے ہے، احترام بھی دسے ہے، انہاں دا مقام شان بھی دسے ہے، لیکن اللہ آمدے نے جدو واری آئے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم اور رب العالمین دی واری آئے، پھر ساریاں چیزاں قربان کر دین والا صحیح معنی دے اندر مومن ہے، اور جڑا اینا چیزاں نو اہمیت اتنی دے دوے کہ اللہ اور دے رسول دی بات دی اہمیت کٹ جائے، پھر اللہ فرماندے نے انتظار کر کہ میرا عذاب آئے، اور آئیے میں قرآن دی تلاوت کر کے اپنی بات دا آغاز کروں تاکہ بات سمجھ آ جائے۔ تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نو آڈر آگے نے کل کہہ دیو سونےوں اعلان فرما دیو۔ اللہ سونےوں کیڑا اعلان فرمانے، اللہ فرمان دینے کل انکان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم
وعشیرتکم، اللہ نے رشتے گنوائے نے تواڈے ماں باپ، تواڈے وڈیرے، تواڈے دادا، تواڈے باپ، وابناؤکم، تواڈے بیٹے آل اولاد، واخوانکم، تواڈے جنہاں نال بازو مضبوط ہوندے نے، تواڈے ویر، تواڈے بھائی، وازواجکم، تواڈیاں بیویاں، وعشیرتکم، تواڈا کنبہ قبیلہ، تواڈی ساری برادری جماعت جتھا رشتہ داری۔ اللہ سونے کہنا کی چاہندے ہو؟ اللہ آمدے نے کل اگلی بھی پڑھنا، وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا، اور مال جڑا مال تسی جوڑ جوڑ کے رکھ دے ہو، جڑے مال نال بڑیاں محبتاں کر دے ہو، تواڈیاں کمائیاں، وَتِجَارَةٌ تخشون کسادہا، اے تواڈی تجارت، کاروبار، بزنس، دکان، اللہ سونے کی کہنا چاہندے ہو؟ اللہ فرماندے نے اے جتنے بھی بزنس جدے تانوں ڈر رہے اے دے وچ کتے گھاٹا نہ پہ جائے، اللہ جی ہن کی آرڈر نے، اللہ فرماندے نے وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا، اے تواڈیاں حویلیاں، تواڈے مکان، تواڈے پلازے، تواڈیاں بلڈنگاں، فرمایا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ۔ اللہ فرماندے نے اگر تانوں اللہ تے دے رسول اور جہاد فی سبیل اللہ تو زیادہ محبوب نے، اگر اے سارے رشتے، اے مال و زر دنیا دے، اے جائیداد تانوں اللہ تے دے رسول نالوں زیادہ پیارے نے، جہاد فی سبیل اللہ نالوں زیادہ پیارے نے، فرمایا پھر انتظار کرو، اللہ دا عذاب آن والا ہے، کسی ویلے اللہ دا غضب آ جائے، ایسے دنیا دے مال دا پجاری، ایسے دنیا دے بچی کر دیتا جائے۔ آئیے لوگوں آج مومن اینو مومن کیا جاندہ ہے، میں صدقے جاواں، میں قربان جاواں تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے میرے پیغمبر نال پیار کر کے وکھایا۔ لوگوں میں دسنا چاہنا اگر دشمناں دی پہچان ہو گئی ہے نا، پھر سجن کون ہے، پھر پیارا کون ہے، محبوب کون ہے؟ اللہ دا قرآن تے دعائیاں دیندے پیار، اللہ فرماندے نے پھر پیار کدے نال کرنا ہے، محبتاں کدے نال کرنیاں نے۔ ویکھنا میرے نبی دے صحابی ایک دن تیرے میرے پاک پیغمبر علیہ السلام انج مسجد نبوی دے اندر تشریف فرما، میرے نبی دے سامنے میرے نبی دے جانثار میرے نبی دے صحابہ بھی بیٹھے نے، ایک میرے نبی دا پروانہ اٹھ کے چلا گیا، تھوڑی دیر بعد نا پھر واپس آ گیا، میرے پیغمبر دی مجلس وچ آ کے بیٹھ گیا ہے۔ اللہ دے نبی دیاں نظراں پیاں، اے نوجوان دا چہرہ بڑا مرجھایا مرجھایا،
پریشان لگدا ہے غم زدہ لگدا ہے میرے نبی دیاں نبوت والیاں نگاواں نے اینو پہچانیا تے قریب بلا لیا ہاں میرے آج دوستا مینوں دستے صحیح کیڑی گل نے تینوں پریشان کر دیتا ہے اے آ کے اندر اللہ دے نبی جی میرا جی کر دے میں تواڈے سامنے بیٹھا رہواں محبوب جی کم اور کوئی نہ ہوئے مینوں تواڈا چہرہ اتنا پیارا لگدا ہے تواڈے نال پیار ہی اتنا ہے اللہ دے نبی جی دل کر دے میریاں اکھیاں تواڈا دیدار ہی کر دیاں رہن محبوب جی تواڈے تو دور جانے بے چین ہو جانے بے سکونے ہو جانے ہیں پر محبوب جی آج جیڑی گل نے مینوں رلا دیتا ہے میاں او سی نصیب والے مقدر والے جنہاں نو اللہ نے زیارتاں دے موقع دے دیتے دعا کرنا اللہ تینوں مینوں خواب دے اندر دیدار مصطفیٰ فرما دے دعا کرے کر درد دل نال دعا کرے کر شام دے اذکار مکمل کر کے سویا کرو با وضو ہو کے سویا کرو اپنی زبان تو درود جاری رکھیا کر اور میرا یقین ہے جڑا درود پڑھدا پڑھدا با وضو سو جاندا ہے معمول بنا دیندا ہے اللہ اپنے محبوب دا دیدار ضرور نصیب فرما دیندا ہے تے صاحب دل بھی اندر ہو کے قربان اسیر ہار بیٹھے دل ہو کے قربان اسیر ہار بیٹھے دل آمینہ دے لال گے جدوں سانو مل صبح شام آقا دا دیدار ملیا رج رج سونے دا پیار ملیا نصیب والے مقدر والے صبح شام آقا دا دیدار ملیا رج رج سونے دا پیار ملیا ستے ہوئے چہرے کے ساڑھے کھل آمینہ دے لال گے جدوں سانو مل او چھڑے آنے کلمہ بلال سونے دا ہر دم رکھ دا خیال سونے دا سچیاں محبتاں چھڑے آنی کلمہ بلال سونے دا ہر دم رکھ دا خیال سونے دا ان کافران ظالمان لا دیتی پوری پوری ٹل آمینہ دے لال گے جدوں سانو مل تیرے میرے پاک پیغمبر دے سامنے صحابی آنسو بہارے آتے آندے محبوب جی جدوں میں قرآن پڑھے نا انکا میتون و انہم میتون محبوب جی ایک ویلا اون والا کل من علیہا فان اسی سارے انہیں فنا ہو جانا ہے اسی سارے انہیں ٹر جانا ہے محبوب جی اے گل مینوں غم زدہ کر دیندی ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے نبی جی تسی کتے اونچے مقام تے ہو گئے اے تواڈا پروانہ تڑپدا ہوئے گا مچلدا ہوئے گا اور دیدار کیویں نصیب ہون گے عرشاں والے رب نے کیمرے فٹ کیتے نے عرشاں تو ایدی بے چینی دا اللہ رب العالمین نے مل پایا آسمان تو قرآن اتار دیتا ہے اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ
والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللہ فرماندے نے چاہندے ہو قیامت دا دن ہوئے اپنے محبوب نبی دا ساتھ چاہندے ہو پھر اللہ تے او دے رسول دیاں تابعداریاں کر لو اللہ تے او دے رسول دیاں فرمانبرداریاں کر لو. اللہ فرماندے نے میں تہاڈی تابعداری دا انعام قیامت دے دن اے دواں گا تانوں نبیاں دا ساتھ نصیب کر دے آنگا. آئیے لوگوں صحابہ نے عمل کر کے دکھائے صحابہ نے پیار کر کے دکھائے. ایک دن تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم رات دیاں تاریخیاں میں میرے پیغمبر بیدار ہوئے. اللہ دے نبی نے اینڈ دروازہ کھولیا باہر آئے نا میرے نبی دا پروانہ ادھی رات دا ویلا میرے پیغمبر دے در دولت تے بیٹھا پوچھیا ربیہ پیارے خیر تے ہے وینا رات دا ویلا ادھی رات نو آ کے بیٹھے ربیہ دیاں اکھیاں ڈول پئیاں آندے نے محبوب سونیاں میں جا کے عشاء دی نماز تو بعد اینج بستر تے لیٹیا تے سوچیا ربیہ دل دے اندر میرے نبی دے جانثار سجے کھبے میرے نبی دے پروانے سجے کھبے اللہ دے نبی دی خدمت کرنے واسطے سارے صحابہ موجود نے. میں سوچیا ربیہ آج تو بستر تے لیٹ گیا کتے رات نو میرے پیغمبر نو خدمت دے موقع مل جان میرے نبی دی خدمت دے موقع مل جان تیرے تے شاید میسر نہ ہون. ربیہ آمدہ اللہ دے نبی جی میں گل سوچی پھر منو کتے نیندرہ آنیاں سن میں آگے دروازے تے بیٹھ کے اپنے رب کو دعا کرنا ربا ایسے موقع بنا دے زبان تے الفاظ میرے پیغمبر دے ہون تابعداری ربیہ کردا ہوئے. میں اچھا ربیہ آجا پھر آپ میں نے وضو کروا. جس وقت ربیہ پیارے نے وضو کروایا نبی دا پروانہ وضو کرواندہ مسکراندہ نالے آمدہ ہوئے گا اللہ تیرا کنہ کو شکر ادا کرا میرے دل دی آرزو فوراں پوری ہو گئی. میرے پیغمبر نے اس پروانے دی محبت ویکھی آپ فرماندے نے یار آج منگ ہاں جو منگنا چاہنا ہے مانگ میں عرشاں والے رب کو دعا کر کے لے دینا. ربیہ کون میرے نبی دے صحابی جسم تے جیڑا کپڑا ہے نا ایدی مکمل نہیں پھٹا پرانا کپڑا ہے جائیداتاں تے دور دیاں گلانے فرمایا آج مانگ تیرے کول گولڈ نہ فری آج مانگ کی منگنا چاہنا ربیہ سوچاں وچ آ کے آمدے نے اللہ دے نبی جی میری دلی آرزو ہے میری دلی تمنا ہے اللہ دنیا تے بھی اللہ آخرت دے اندر اللہ تہاڈا ساتھ نصیب فرما دے. آج یہ محبت دے مول پھر رب پاندہ ہے. میرے پیغمبر ہمدے نے ربیہ ایک کیویں منگ لے آئی ہمدے نے سونیاں قرآن ہمدے کل من علیہا فان
میں دنیا منگ کے پھر بھی دنیا میری نہیں سی رہنی. اللہ دے نبی جی ساری فنا ہو جان والی ہے. میں دنیا منگدا چند سال منگ لینا چند سال مل جاندے. میں رب کو منگیا ہی ہوئے جیڑا ہمیشہ واسطے وے. میرے محبوب مسکرا بینے ویر جی آج جنہوں نے پیار کیتا اینج فتح مکہ ہو گئی ہے نا. میرے پیغمبر بھی خوش نے, میرے نبی دے جانثار بھی خوش نے. ایک نبی دا پروانہ آیا ہے بڑا گھبرایا ہوا ہے بڑا پریشان ہے. آگے آندا محبوب نبی جی تواڈے انصار صحابہ رو رہے میں. میرے نبی جلدی نہ اٹھے یار جان دے نا کون پیغمبر ہے جدو واری میرے نبی دے رحمت للعالمین دی آئے. میرے نبی دے پرندیاں دے صدمیاں تے تڑپ گئے. میرے نبی نے جانور بے چین ویکھیا میرے پیغمبر بے چین ہو گئے نے. ایتے پھر میرے نبی دے جانثار میرے نبی دے پروانے یار جدو مکہ فتح ہو گیا ہر پاسے خوشی دی لہرنا. جدو واری مکے دی آئے نام آئے میں بابے سمسام دی تڑپ نہ سناواں اے انصاف نہیں. بابا سمسام جدو مکے جاندے تڑپ جاندے نویں انداز اندر اشعار پڑھ دیندے ہم دینے اللہ مدت گزری سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردان. اللہ مدت گزری سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردار. اللہ تیرے کر دے دوالے نس نس کے ربا پھیریاں پان نو جی کردار. اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ میں سر ویکھاں. دعا کرو اللہ نصیب فرما دے. اور جیڑے گئے نے وہ تڑپ جاندے نے اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ میں سر ویکھاں. اور جتھے ایک نماز دی لکھ لب دی اوتھے عمراں لگان نو جی کردا. مکہ فتح ہو گیا آمینہ دے در یتیم تک پیغام آیا. میرے نبی دے جانثار پریشان ہے. اللہ دے نبی جلدی نال تیز تیز قدماں نال پہنچے. میرے پیغمبر نے ویکھیا نبی دے صحابہ آنسو بہار نے. آپ نے فرمایا میرے صحابہ اج تے خوشی دے دن نے اج آنسو کیوں بہا رہے ہو. اللہ دے نبی جی انہاں مکے والیاں نے تانوں کڈیا تسی ہجرت کر کے مدینے تشریف لے آئے. ہن مکہ فتح ہو گیا سانوں دی کوئی گل پریشان کر رہی ہے. محبوب جی اگے صبح اٹھ دے تواڈا دیدار مل جاندا. محبوب جی ہر نماز ویلے تواڈیاں زیارتاں نصیب ہو جاندیاں. اللہ دے پاک نبی جی ہن تسی مکے دے اندر آ گئے انصار تے اس زیارت تو محروم ہو گئے نا. میرے نبی انہاں دے آنسو ویکھ کے میرے پیغمبر بھی رو پے نے. آپ فرماندے نے میرے صحابہ پریشان نہ ہویا جے اے محمد صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے مدینے آگے. ہن میری زندگی بھی مدینے دے اندر تے میری موت بھی مدینے اندر.
صحابہ دا پیار. اور آئیے میں جیڑی آیت پڑھا اس آیت تے آواں دوبارہ. تیرے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پروان ہے حضرت عامر رضی اللہ تعالی عنہ, اور صحابہ نے اس آیت تے عمل کر کے دکھایا ہے. کل ان کان آباؤکم, اپنے باپ نالوں زیادہ پیار. حضرت عامر آ کے بیٹھے نے, میرے پیغمبر ول ویکھدے جا رہے نے. اللہ دے نبی دیاں نظراں پئیاں عامر پیارے آل خیر تے ہے وے ٹک ٹکیاں لگا کے ویکھی جانا. عامر آندے نے محبوب سونیا میں تواڈے چہرے ول ویکھنا میرا دل کردا ہے میں ویکھدا ہی رہ جاواں. اللہ دے نبی جی میں دنیا کائنات وچوں اگر سب نال زیادہ پیار کرنا, اللہ دے نبی جی میں تواڈے نال پیار کرنا. میرے محبوب فرماندے نے عامر کھڑا ہو جا, واقعی میرے نال پیار کرنا ہے جی. اللہ دے نبی جی میرے واسطے اپنے باپ نو قتل کر دے گا جی. اللہ دے نبی جی آڈر فرماؤ نا. میرے محبوب نے فرمایا جا عامر اپنے باپ نو قتل کر دے. نبی دا پروان نہیں انج مٹھیاں بھریاں تے دوڑ لگا دیتی ہے. میرے پیغمبر نے دیکھیا ایدا ایمانی جذبہ ویکھیا, آپ نے آواز دیتی عامر پیارے واپس آ جانا, تیری آزمائش مکمل ہو گئی ہے. میں ایتھے باپ بیٹے نو لڑان نہیں آیا بلکہ وما ارسلناک الا رحمت للعالمین. میں تے محبتاں بان آیا, میں تے جوڑن آیا توڑن نہیں آیا. میں صرف ازمانا سی, صحابہ ازمائش تے پورے اتر آئے. کل ان کان آباؤکم و ابناؤکم, سارے صحابہ نے اولاد بھی دے دیتی. و اخوانکم, اپنے پراواں نال ود کے پیار کیتا ہے. وَأَزْوَاجُكُمْ, یار آنا اج دے دور اندر سب تو نازک رشتہ. وَأَزْوَاجُكُمْ, بندہ بیوی پیچھے لگ کے ماں باپ دا گستاخ بن جاندا ہے. بندہ بیوی پیچھے لگ کے اپنے بڑے بھائی دا گریبان پھڑ لیندا ہے. اے رشتہ ہی بڑا نازک ہے. میں دساں نبی دے صحابہ نے انہاں سارے رشتیاں نال ود کے میرے پاک پیغمبر نال محبتاں فرمائیاں. اور نبی دا ایک پروانہ ہے نا, میرے نبی دا جانی سارے حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ. انج جس وقت جنگ احد دا اعلان ہو گیا حی علی الجہاد, اس طرح گے نا شہید ہو گئے. میرے پیغمبر نے دیکھیا, اللہ نے دکھایا. اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ اے حنظلہ نا اللہ دے نورانی فرشتے جنت دا تھال لے کے اینو غسل پہ دیندے نے. جاؤ ایدی بیوی نو پوچھ کے آؤ معاملہ کی ہے. بیوی آندی ہے اللہ دے پاک نبی جی اے جنبی حالت دے اندر کانوں وچ آواز پہ گئی میاں آ ایمان سمعنا و اطعنا. اے تے میں جمعہ پڑھا رہے ہیں اللہ دے نبی دی ذات نال پیار کرنے والے, انشاءاللہ اللہ موقع دے پھر جمعہ پڑھاواں گے نبی دی بات نال پیار کیویں کرنا ہے. آئیے نبی دا صحابی ہے. وَأَزْوَاجُكُمْ, انہیں بیوی چھوڑی, انہیں آ کے میرے پیغمبر دی آواز دے لبئی کیا. اللہ نے مقام کی دیتا ہے, اللہ نے فرشتیاں دے ہتھوں انہوں غسل دوا دیتا ہے.
اور صحابہ اکرام رضوان اللہ اجمعین فرماندے اسی حنظلہ دے اس انعام تے رشک کریا کر کہ اللہ نے اتنا بڑا انعام اور اے بھی گل سمجھ لیا جائے بی بی واسطے خامد نو چھوڑنا یا دی بات نو چھوڑنا بڑا اوکھا ہو جاتا ہے. کدی کدی ایسے موقع بن جاندے آؤ تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دی خالہ رضائی خالہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا. کون ام سلیم جس دائی دا دودھ سیدہ آمنہ نے پیتا ہے اس دائی دا دودھ ام سلیم نے پیتا ہے. میرے پیغمبر دی رضائی خالہ ایک کون ام سلیم ایک مالک دی بیوی ام سلیم ایک کون ام سلیم انس بن مالک دی ماں ام سلیم. ام سلیم نا جس وقت اللہ نے عقیدہ توحید عطا فرما دیتا ہے دعا کرو ایک بہت بڑی نعمت ہے بہت بڑی دولت ہے. دعا کرو اللہ سانو ساڈیاں اولاداں نو عقیدہ توحید عطا فرما اللہ عقیدہ توحید تے موت دے. اور آئیے ام سلیم نے انہاں دا خامد مالک انہیں کہہ دیتا ہے ام سلیم مینوں پتہ چلیا تو نبی دا کلمہ پڑھ لیا ہے. ہاں ہاں میں کلمہ پڑھیا ہے. ام سلیم کلمہ چھڑ دے امدیاں میں نہیں چھڑ سکتی. ام سلیم یا مینوں رکھنا پوے گا یا دین تے اسلام رکھنا پوے گا. میاں اج تینو مینو قدر نہیں ماں دی گود اندر کلمہ مل گیا ہے اب ویکنا جنہ قربانیاں دیتیاں نے. ام سلیم نے سمجھایا نہیں سمجھ آئی تے انج علاقہ چھڑ کے شام وال چلے گئے. اللہ دیاں مرضیاں وَأَزْوَاجُكُمْ اپنے خامد نو چھڑنا گوارا ہے نبی دا دین چھڑنا گوارا نہیں. میرے پیغمبر دی محبت دے اندر اسلام اور دین دی محبت اندر خامد دی قربانی دے دیتی ہے. ابو طلحہ انصاری دا پیغام آ گیا ہے ام سلیم میں تیرے نال نکاح کرنا چاہنا. ابو طلحہ انصاری تو بندہ تے بڑا چنگا ہے پر تیرا میرا نکاح نہیں ہو سکتا کیونکہ میں مومنہ عورت تو اس بت نو پوجنا جڑا فلاں علاقے دا ترخان تراش دائے لکڑ دے بت بنا کے دینوں دیندا ہے تو اودی عبادت کرنا جنوں اگ وچ سٹی ہے اور جل کے راکھ ہو جاندا ہے. انج بستر تے لیٹے نے ہاتھ وچ لکڑ دا بت پکڑے آئے ہیں. میاں میرے پیغمبر دے عام دا مقصد ہوئی سی اور لوگی پوج دے پیسن قبرانو نال شجرانو نال حجرانو کدی زیرانو کدی زبرانو اینا در در دے پجاریانو ایک درد سونا جھکانا آیا کائنات بن کے امام آیا. انج ہاتھ وچ بت پکڑیا ہے. ابو طلحہ انصاری سوچ دے نے یار اینو بنان والا تے واقعی ترخان ہے. انج ٹکڑے کیتے ٹکڑے کر کے نہ اگ وچ سٹے اور اگ نے اس بت نو اس لکڑ نو جلا دتا. نالے آندے نے اے ام سلیم اج تو مینوں سب تو بڑی دولت دیتی ہے عقیدے والی دولت دیتی ہے. فوراً آئے میرے پیغمبر دے کول آ کے کلمہ پڑھ دینے اشہد اللہ الہ الا
अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। हुण कोई बुत नहीं, कोई दुनिया ते ऐसा नहीं जिहदी इबादत की जाए। व अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। उम्मे सुलैम क्या कर दिया सन, क़यामत दा दिन होएगा ना जिदों अल्लाह पूछेगा तू की लैके आया, तू की लैके आया। ऐ उम्मे सुलैम जिदों तेरा रब तेनू पूछेगा मैं कह देंगी ऐ मेरे रब्बा मैं अबू तलहा अंसारी दा ईमान लैके आ गई हां। अहले हदीसो तुहानू मुबारक होए, नमाजियो तुहानू नमाज मुबारक, हाजियो तुहानू हज मुबारक होण, नेकोकारो तुहानू नेकियां मुबारक होण। पर इंज दा अमल भी लैके जाइए, एक बंदा ऐसा लाजमी लैके जाइए तेरी दावत दे नाल जिहदी जिंदगी दे अंदर इनकलाब आ जाए। मियां सिर्फ मेरी जिम्मेदारी ही नहीं है, जिन्ने बैठे हो ना बल्ले हो अन्नी वालो आया। तुरते फिरते ताई ने, तुरते फिरते तबलीग देते रहा करो। आज न कुल इनकान आबाउकुम व अबनाउकुम व इखवानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अशीरतुकुम। जंगे ओहद दिन किसी ने अफवाह उड़ा देती है, अल्लाह दे पाक पैगंबर नू शहीद कर दिता गया। ए गल उठदी उठदी एक खातून कोल पहुंची, मेरे नबी दी जानिसार है, मेरे नबी दी सहाबी आए। इंज बेचैन हो गई, इंज तड़प के जंगे ओहद नाल तुर पैंदी है। इंज तुरदियां तुरदियां ना हर बंदे नू पुछदी है मैनू दसो मेरे पैगंबर दा की हाल है। एक आने वाले ने पैगाम दिता ने तेरा बाप शहीद हो गया है, तेरा बाप जंगे ओहद दे अंदर शहीद हो गया है। आंदे यार कदी सोचते सही ना इस बेटी वास्ते दुनिया कायनात है इस तू बड़ा सदमा की है जिन्हों बाप दी मौत दी खबर मिल जाए। पर बीबी आंदी है जिस पैगंबर ते मेरा बाप कुर्बान हो गया मैनू दसो उस नबी दा की हाल है। फिर चलदे चलदे अगे गई ना किसी ने दसिया बीबी तेरा खामद दुनिया तो चला गया। यार जानदे हो ना बीबी दा दुनिया दा सब तो बड़ा जेवर सब तो बड़ा सरमाया ओदा खामद होया करदा है। तो बड़ा सदमा कोई नहीं बायक वक्त दो सदमे आ गए। बीबी दी जुबान ते एक कोई गल है मैनू दसो ना मेरे नबी दा की हाल है। बीबी तेरा बेटा भी शहीद हो गया है। बीबी आंदी है जिस नबी ते कुर्बान होया है मैनू दसो ना उस नबी दा की हाल है। मियां आई ओ लोग कुल इमकान आबाउकुम व अबनाउकुम व इखवानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम। अपना कुंबा कबीला ही कुर्बान कर दिता, बाप दी कुर्बानी ते नहीं तड़पी, अपने खामन दी कुर्बानी ते नहीं तड़पी, अपने बेटे दे लाशे ते नहीं तड़पी। एनू पता लगा झूठी अफवाह उठी ते बीबी तड़प गई है। अल्लाह ने एवें ते नहीं ना कह दिता फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। अल्लाह ने एवें ते नहीं ना कह दिता रज़ियल्लाहु अन्हुम व रज़ू अन्हु। अल्लाह ने एवें ते नहीं ना कह दिता उलाइका हिज़्बुल्लाह
نبی دی ذات نال پیار کیتا ہے اور انج کیتا ہے جنہیں قرآن نے آکھیا ہے صحابہ نے چڈیاں نہیں لگائیاں صحابہ نے چراغاں نہیں کیتا صحابہ نے گلیاں نہیں سجائیاں صحابہ نے باپ دی قربانی دے دیتی ہے صحابہ نے اولاداں قربان کر دیتیاں نبی دے پروانیاں نے بیویاں قربان کر دیتیاں رشتہ داریاں ساریاں قربان کر دیتیاں آئیے لوگوں کل امکان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اور صحابہ نو اللہ نے ایویں نہیں کہہ دیتا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ تسی اطاعت انج دی کیتی ہے لوگو جنہیں نبی دے صحابہ فرما برداری کیتی ہے اگر تسی انج کرو گے انج دا پیار کرو گے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ نبی دی ذات نال پیار کیتا ہے ہر چیز نو قربان کر کے کیتا ہے ہن نبی دی بات نال پیار اصل محبت دا تقاضا یہ ہے انشاءاللہ اللہ نے موقع دیتا زندگی سے دوے انشاءاللہ آئندہ ملاقات دے اندر نبی دی بات دی اہمیت اور بات نال پیار کنج کرنا ہے انشاءاللہ اس عنوان تے گفتگو ہوئے گی۔ دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔